کی میلاد مصطفیٰ کے والد جناب کی دوسری اجازت جناب خدمت عرض کروں گا بارگاہ میں پیش کروں گا کیوں مخلوق دے دل نہ بھاواں میں تحقیق رسول دے گاواں سج گئے یار کی محفل کو سجانے والے سج گئے یار کی محفل کو سجانے والے یعنی میرے آقا تیرا میلاد سبحان اللہ میرے نور فرماتے ہیں ہر محفل میلاد کی محفل دا نام دے چاہے عورت کی محفل ہوئے قبلہ فرماتے ہیں چاہے عورت کی محفل ہوئے چاہے 10واں ہوئے چاہے 40واں ہوئے ہر محفل نو میلاد کی محفل دا نام دیو کیونکہ میلاد کے صدقے تے اللہ نے سانو محفل عطا فرمائی کیوں مخلوق دے دل نہ بھاواں میں تقید رسول دے گاواں کیوں نہ دنیا وچ سکھ پاواں میں تقید رسول دے گاواں کیوں نہ مانا ٹھنڈیاں چھاواں میں تقید رسول دے گاواں تارشا دوزخ میں کیوں جاواں میں تقید رسول سبحان اللہ میلاد کے مہینے دے والد راہ کہ میلاد دے مہینے دا رتبہ کمال ہے میلاد دے مہینے دا اس واسطے آئے سارے بڑے بن پھڑ کے آئے ہیں چٹے کپڑے حضور نے حکم فرمایا کہ پا کے انہیں چٹیاں ٹوپیاں جنہاں پائیاں انہوں مبارک ہو کہ نسبت آئی کی ٹوپی حضور دی پسند دی ٹوپی ہے میلاد دے مہینے دا رتبہ کمال ہے آیا جی دے وچ سونا آمنہ دا لال ہے سبحان اللہ تاکہ سونے جگ تے رونقاں چلائیاں نے تائیں تے غلاماں نے محفل سجائیاں سبحان اللہ آکے سونے جگ تے رونقاں چلائیاں نے تائیں تے غلاماں نے محفل سجائیاں نے نبی سونے جگ تے اوندے رہے تے جاندے رہے پر وہ بھی سارے گیت میرے سونے دے گاندے رہے سبحان اللہ نبی سونے جگ تے اوندے تے جاندے رہے پر وہ بھی سارے گیت میرے نبی جی دے گاندے رہے آدم تو لے کے عیسیٰ تائیں سارے ہاں دتیاں گواہیاں ہیں نبوت دیاں سارے ہاں کہ ساڈے بعد چاند نے کی ہو جیا چڑھے گا سبحان اللہ ساڈے بعد چاند نے کی ہو جیا چڑھے گا نور جی دا جگ تے سدا قائم رہے گا آ کے سونا جگ نو نور نور کرسی ظلم دے اندھیریاں نو سونا دور کرسی سبحان اللہ ماں دے قدماں جنت لے آوے گا وہ آوے گا نا تے ماواں جڑیاں مڈیاں چ وکدیاں سن انہاں دے قدماں تھلے اللہ جنت عطا فرما دے ماں دے قدماں جنت لے آوے گا باپ دے چہرے وچوں حج چا کراوے گا سبحان اللہ ویکھ نہیں سکے گا او دھیاں درگور ہوندیاں سونا ویکھ نہیں سکے گا او دھیاں درگور ہوندیاں معاشرے دے ظلماں تو معاشرے دے ظلماں نو سہ روندیاں یتیماں نو چوکی او سینے نال لاوے گا غلاماں دا بھی مان تے بھرم وداوے گا سبحان اللہ پیار دی ریتاں تے رسماں نبھاوے گا جان دے ویریاں نو بھائی بھائی بناوے گا سبحان اللہ پیار دی ریتاں تے رسماں نو نبھاوے گا جان دے ویریاں نو بھائی بھائی بناوے گا میٹھے میٹھے بول دے سب نو لبھان گے میٹھے میٹھے بول دے سب نو لبھان گے پر کچھ بدبخت دے ویری بن جان گے انہاں لئی آپ سونا چادراں بچھاوے گا اپنے پرائے دے غم چا مٹاوے گا سبحان اللہ آوے گا جہان اتے رحمتاں بن کے آوے گا جہان اتے رحمتاں بن کے رب دا حبیب نال فضل دا بن کے آل تے صحابہ دے شان والے ہون گے آل تے صحابہ دے شان والے ہون گے جڑے انہاں منصر ایمان والے ہون گے جڑے انہاں منصر ایمان والے ہون گے رب انہوں سچی کتاب جڑی دے گا رب انہوں سچی کتاب جڑی دے گا ساری کتاباں دا مقام انہوں ملے گا قرآن دا سب نو شفا پہ بنسی قرآن دا سب نو شفا پہ بنسی ہدایت پہ بنسی عطا پہ بنسی جیڑا او دی یاد نال پیار کرے دوستو جیڑا او دی یاد نال پیار کرے دوستو اصحاب تے قرآن والا راہ پھڑے دوستو رب انہوں جگ تو نرالا کر دے گا شان دا دوجیاں تو بالا کر دے گا کوئی داتا خواجہ فرید بن جاوے گا کوئی داتا خواجہ فرید بن جان گے باؤ تے حضرت پیر سعید بن جان گے کوئی داتا خواجہ فرید بن جان گے باؤ تے حضرت پیر سعید بن جان گے بہ کے شرک پر شان او دفان گے بہ کے شرک پر شان ایڈا پان گے باؤ پڑ خادم نو مدینے چا پہنچان گے سبحان اللہ بڑی گل کر گیا شرک پر دے شہنشاہ دی کہ بہ کے شرک پر شان ایڈا پان گے باؤ پھڑ خادم نو مدینے چا پہنچان گے پہلے میلاد والا جگ تے چھایا ہے نبی دے غلاماں نے میلہ جو سجایا ہے سبحان اللہ اے پیر میرے رنگ سانو کی ہو جیا چاڑیا ہے میلاد والا اے پیر میرے رنگ سانو کی ہو جیا چاڑیا ہے ہر پاسے نعرہ اساں ایو ہی تماریا ہے میلادیاں حضور دے میلاد مناواں گے میلادیاں حضور دے میلاد مناواں گے گج بج آقا دیاں محفلاں سجاواں گے میلادیاں حضور دے میلاد مناواں گے گج بج آقا دیاں محفلاں سجاواں گے اور شاد روے مرشد طاہر جی نے دسیا ہے شاد روے مرشد طاہر جی نے دسیا ہے میلاد دی عطا تے جہان سارا وسیا ہے سبحان اللہ دی عطا نال جہان سارا وسیا اللہ تعالی میرے